یعنی کہ سیل بالکل سو۔ ماردی نہیں۔ کوئی نہیں جی، ویکھو۔ جو مرضی کرو۔ کوئی الاما نہیں۔ تحفہ ہی ہے۔ بالکل تحفہ۔ چلو کوئی نہیں۔ ٹورو ایدھر نوں، ٹورو ایہنوں۔ چلو میں کرنا بعد چ، ذرا بندے کو آئے ہیں۔ کیہدے کول آ؟ ایہہ وی سوندی ہے جی 4-5 دناں نوں، 5 توں 6 نوں۔ اچھا جی۔ ہاں۔ چلو ٹھیک۔ ماشاءاللہ۔ دوجا نا جھوٹی۔ صحیح ہو گیا۔ ایہہ کیہڑی نسل دی جے؟ نیلی دی؟ ایہہ نیلی دی ہے جی۔ پیور؟ پیور جی۔ اچھا جی۔ صحیح ہے جی، سوہنی ہے جی ماشاءاللہ۔ باڈی، تھن ماشاءاللہ ہر شے چنگی۔ ماہی لمی ٹور آ۔ سیل ہے جی مجھ۔ آہ پڑا ویکھو کتھے کتھے آ۔ اجے یعنی ایہہ خالی ہونا ہے۔ ہاں، دن ہجے پنج ست کڈھ جانے نیں۔ دوسرے سوئے آ۔ تے ایہدی کی قیمت ہے؟ ایہدی جناب قیمت 4,70,000 روپے۔ اچھا جی، ٹھیک ہے جی۔ 4,70,000 روپے۔ اجے دن 8-10 کڈھدی ہے جھوٹی۔ اچھا جی۔ ماشاءاللہ جدن پوری تیار ہوئے پوری بننی ہے۔ ایتھے آئے گی۔ اچھا جی۔ ہاں جی۔ صحیح ہے جی۔ جی۔ لیاؤ جی اگلی مجھ۔ لیاؤ جی۔ ہاں جی، شکل وکھا۔ شکل ویکھو مینہ دی۔ کیا بات ہے جی۔ پیور کالی ہے، ہیں؟ تے بریک چمی وی فیر۔ ایویں سدھی لمی ٹور۔ ٹوری جا۔ نہیں جی، مجھ سوہنی ہے ماشاءاللہ، ہیں۔ تھن چیک کرو جی مجھ دے۔ ایہہ کنے دن لیندی جی؟ ایہہ تقریباً ایہنے وی دن کوئی 7-8 لینے۔ اچھا جی۔ ہاں، اینے کو لینے۔ پوری حلال دی مینہ، مینہ دی نسل شکل بریک، صاف ستھری مجھ ہے۔ اچھا جی۔ تے جیہڑا وی چوئے گا، یاد کرے گا کدے۔ پراں کر دیں۔ رکھن والی۔ ہاں جی۔ صحیح۔ کاغذ نہ بہتی بریک آ۔ تے بریک چمڑی دی کی خوبی ہوندی ہے؟ ایہہ مینہاں نسلاں رکھدیاں نیں۔ اچھا جی۔ ہاں جی، پیور نیلی دی مینہ۔ ایہہ یعنی کہ جیہڑی بریک چمڑی ہوندی ہے۔ دیسی مینہ نہیں ہیگی۔ ویکھو، سر توں لے کے پیراں تک مینہ کالی آ۔ صحیح۔ کوئی اک رنگ ہی ہے۔ اک رنگ مینہ ہے۔ اچھا، یعنی کہ بریک چمڑی جیہڑی ہے، اوہ ددھ زیادہ دیندی ہے تے لیٹ تک دیندی ہے۔ لیٹ تک دیندی ہے، بالکل۔ اچھا جی۔ پورا مینہ ایدھر نوں لیائیں۔ مینہ دی کولی ویکھو اگے۔ کولی کی ہوندی ہے جی؟ ماسا وی آ کولی ہے نہیں۔ جیہڑیاں مینہاں کولیاں بھاریاں ہوندیاں، اوہ کوئی نسل نال تعلق نہیں رکھدیاں۔ اچھا۔ مینہ دی کولی ہے نہیں، مینہ دی بوتھی ویکھ کڈی ستھری سوہنی آ۔ اچھا۔ صاف ستھری مینہ۔ کر لیا، گوہا کر لیا تے فٹافٹ۔ اچھا جی۔ ہاں جی۔ گھر رکھن والی مجھ ہے۔ بہت بڑی یادگاری والی مینہ۔ دیکھو مینہ منہ دی مٹھی۔ یعنی کہ سیل ہے۔ بالکل سو۔ ماردی نہیں۔ کوئی نہیں جی، ویکھو۔ جو مرضی کرو۔ کوئی الاما نہیں۔ تحفہ ہی ہے۔ بالکل تحفہ۔ پراں لگا۔ ایہدی کنی قیمت ہے؟ قیمت نہیں تسیں دسی ایہدی۔ ایہدی قیمت جنے دی کوئی شوق نال لئے گا دے چھڈاں گے۔ اچھا جی۔ مل 5.5 لکھ ہے، 5 لکھ دی نہیں دے۔ شوق والی مجھ ہے۔ شوق والی تے چنگن والی۔ اچھا جی۔ 20-22 لیٹر انشاءاللہ ددھ کرے گی۔ 5 لکھ روپے دی جیہڑے بھرا نوں پسند آئے گی دے داں گے۔ ماشاءاللہ۔